ہاں، ہاں۔ آوے پتل مقابل سونے دے، اوہدی قدر بلوچا، اوہدی قدر پہچان چوں گھٹدی۔ نہیں لگدے تیر نشانیاں تے، چھک جدن کمان چوں گھٹدی۔ ہائے، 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 ہائے۔ نہیں لگدے تیر نشانیاں تے، ہائے، ہائے، چھک جدن کمان چوں گھٹدی۔ اور کھوکھرا، جیویں چیل بیار دی لکڑ دی قیمت، جیویں چیل بیار دی لکڑ دی قیمت، اوتھے ادھ اچ کان چوں گھٹدی، اوتھے ادھ اچ کان چوں گھٹدی۔ انجے بھیڑی نسل میدان اچ آ کے یا پیٹ یا تان چوں گھٹدی۔ ہاں، ہاں۔ بہت مہربانی۔ انجے بھیڑی نسل بہت مہربانی۔ میدان اچ آ کے۔ شکریہ جی عمران قریشی۔ کردار نوں ناپیے، بندیاں دے قد کاٹھ نوں میچن لگیاں۔ وت سانول دل تے ہتھ نہ رکھیے، اگوں ہاٹھ نوں میچن لگیاں۔ ہائے، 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 ہائے۔ تے رکھو، رکھو، قریشی صاحب، رکھو چورس نیت دے کوٹھے دی چوکاٹھ نوں میچن لگیاں۔ میثم کھوکھر، چوکاٹھ نوں میچن لگیاں۔ اوئے او تاں ذرا مچیندا رقبہ نہیں، کسے راٹھ نوں میچن۔ ہائے، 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 ہائے۔ او ذرا بس سنیسو جی، ایویں وصول کری لینا ہے۔ ساڈے پاسے قریشی صاحب نا ادھوال والا بنہ، جیہڑا وگھا تے وگھا دو کردا نا قلعے نوں، اوہدے ادھ وچ بنے نوں اساں ادھوال دا بنہ سددے آں، ساڈے سرگودھے سائیڈ تے۔ تے ایڈا وتھ کوئی نہیں، میرا خیال ہے تہاڈے ول وی ادھوال دی سمجھ آندی ہونی۔ جے ادھوال دی سمجھ سمی تیرے اس مجمع نہ آ جاوے تے شعر دا سواد نہ آوے، میرا گریبان حاضر ہے۔ تے ہن ساہیوال آلیو توجہ چاہساں کہ ادھوال دی سینہہ دا رکھ ہاسے، وکھ ونڈ دی چھاں تے ہڈ گئے۔ ہائے، ہائے۔ میثم کھوکھر۔ ہائے، ہائے۔ ادھوال دی سینہہ دا رکھ ہاسے، وکھ ونڈ دی چھاں تے ہڈ گئے۔ ہاں۔ آ جیویں سانول سر مزدوراں دے، بھاری پنڈ دی چھاں تے ہڈ گئے۔ ہائے، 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 ہائے۔ تے کئی مرزے غلط وساہ کر کے، اس وارڈ آلیو، کئی مرزے غلط وساہ کر کے جیویں جنڈ دی چھاں تے ہڈ گئے، او نسو پرت کے تکیا کئی کملے، اوہدی کنڈ دی چھاں تے ہڈ گئے۔ ہائے، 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 ہائے۔ کہ کیڈے بھرم آئے کچیاں ویہڑیاں دے، جداں چرخے پونیاں رہیاں۔ رہے قائم رواج پرانیاں دے، سکاں دل اچ دونیاں رہیاں۔ ہائے ہائے، قافیہ ویکھنا جی۔ میثم بھائی، سکاں دل اچ دونیاں رہیاں تے رہی چھک سک ٹبر دے سانجھ دیاں۔ ہاں۔ بیری مڈھاں تائیں جھونیاں رہیاں۔ ہائے، ہائے، ہائے۔ بیری مڈھاں تائیں جھونیاں۔ جھونیاں رہیاں۔ ساہیوال آلیو، بیری مڈھاں تائیں جھونیاں رہیاں۔ او پانی کدن خراب آ گھڑیاں تے، جداں مٹی دیاں چھونیاں۔ ہائے، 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 ہائے۔ مٹی دیاں۔ گئیاں کھلر دروگڑاں سنگت دیاں، بھج مٹی دیاں چاٹیاں گئیاں۔ چھنے تھال کندورے پونیاں دے، کدے وگ پھل باٹیاں گئیاں۔ ہائے، ہائے، ہائے۔ تے سوکے خلق دے پیار دے توت سکا لے۔ میرے عزیزو، کیمرے آلیو، سوکے خلق دے پیار دے توت سکا لے۔ او چھاؤں ڈھلدیاں گھاٹیاں گئیاں۔ میثم بھائی، چھاؤں ڈھلدیاں گھاٹیاں۔ گھاٹیاں گئیاں۔ آئے غرضاں سانول بندیاں نوں جداں چمبڑ دے ماٹیاں۔ ہائے، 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 ہائے۔ بہت شکریہ۔ قریشی صاحب، نظر چ آ گیا تہانوں ویکھ کے، او سناونا چاہنا کہ میرے بڑے سارے شاعراں بھراواں ماں دی شان لکھی، میثم بھائی۔ اور الحمدللہ شعراء کرام ماں دی شان وچ بہت خوبصورت خوبصورت خیال پیش کیتے نے۔ اللہ میرے بھائیاں نوں ہور اچھا لکھن دی تاثیر عطا فرماوے۔ اور میں قریشی صاحب اپنے طور تے نا ماں اور والد دی نا مشترکہ اک دوہڑے شان بیان کرن دی کوشش کیتی اپنی شعوری۔ اس وچ میں کتنے کامیاب ہویا، فیصلہ تہاڈی سماعت اتے۔ میں جناب دے سامنے رکھنا چاہنا کہ لکھے جدن وی سیک دوپہراں دے، وت نال دعا دی چھاں لکھساں۔ ہائے، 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 ہائے۔ لکھے جدن وی سیک دوپہراں دے۔ ہائے، ہائے، ہائے۔ تہاڈی سخن شناسی نوں سلام۔ ہائے، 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 ہائے۔ تہاڈی لفظ دی پہچان نوں سلام۔ لکھے جدن وی سیک دوپہراں دے، وت نال دعا دی چھاں لکھساں۔ اولاد دے بخت سکندری نوں ماں پیو دے قدم دی تھاں لکھساں۔ ہائے، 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 ہائے۔ سمی بھائی، رب رازق اے ساری دنیا دا۔ بے شک۔ رب رازق اے ساری دنیا دا۔ جداں پالن ہار دا ناں لکھساں، جیندا سر سڑیا اے اونوں پیو لکھساں، جاں ہتھ ساڑے نوں اونوں ماں لکھساں۔ ہائے، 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 جیندا سر سڑیا۔ بہت مہربانی۔ ہائے، ہائے، ہائے۔ بہت شکریہ۔ ہنجراج صاحب، مہربانی، سلامت رہو، قریشی صاحب، شکریہ۔ بہت۔